ایثارمحمد مظہری صاحب تمہیں سلام دے ایثارمحمد مظہری صاحب تمہیں سلام دے قربان یہ دانا میں اسکم لا الہ الا اللہ خالد سے بھی بسم اللہ الذی لا یضر مع مسکرا رہا ہے لا الہ الا اللہ ما تبستا پا دین کے اسلام تداخل شم ما لا الہ الا اللہ دا نبی علیہ السلام ناموس بانے حملہ شوا انداز بانے احتجاج انہوں کو صحیح طور بانے داغیم اللہ تا ورزو اللہ تا ومخ تا ادریگو دلتا خو قادیانیان نشتا دا منگتا پا قادیانیانو بانے دا واللہ دا شخصیت رنو مرد مجاہد دفا واللہ دا شخصیت رنو مرد مجاہد دفا واللہ دا شخصیت رنو اللہ واللہ ورکار ہم بیشاکل مقام دے ایثارمحمد مظہری صاحب تمہیں سلام دے ایثارمحمد مظہری صاحب تمہیں سلام وی قربان دانا میں شما مناصری اسلام دے ایثارمحمد مظہری صاحب تمہیں سلام دے ایثارمحمد مظہری صاحب تمہیں سلام دے او عالم حق پرست دا وارث دا پیغمبر دے عالم حق پرست دا وارث دا پیغمبر دے ہر یو